پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ دنیا دا ہر مذہب اتحاد، اتفاق اور انساناں دے نال پیار و محبت دی تعلیم دیندا ہے۔ ہر مذہب سن مقصد حیات خدمت خلق اور دویاں دے نال ہمدردی کو قرار دیتا ہے، چاہے وہ کسی ذات، برادری یا دین نال تعلق رکھتے ہوں۔ لیکن بدقسمتی نال بھارت وچ ایک جی ہندو انتہا پسند حکومت عوام دے سراں تے مسلط ہے، جیڑی کسی غیر ہندو دے وجود کو بھارت وچ تسلیم کرنا واسطے تیار نہیں ہے۔ حال ہی وچ بھارتی ریاست بہار دے پٹنہ علاقے وچ ایک مسلمان کو مار مار کے قتل اور دواں کو شدید زخمی کر دیتا ہے۔ بھارت وچ مسلماناں دی جان، مال، عزت و آبرو اور مذہب غیر محفوظ ہے۔ مسلماناں دی مذہبی معاملات وچ مداخلت کیتی جا رہی ہے، حجاب اتے پابندی، حلال چوکھراں دا ماس کھینے اتے پابندی، داڑھی رکھنا اتے پابندی، مسجداں، زیارتاں اور قرآن پاک دی توہین، مسلمان کڑیاں دی عزتاں دی پامالی ہر تیڑے دا معمول بن گیا ہے۔ بھارتی حکومت دی شے اتے مودی دے چیلے چانٹے وزیر و مشیر بڑے بڑے اجتماعات وچ بنگار کے مسلمانوں کو قتل کرنا دی تلقین کردے نظر آ رہے ہیں۔ فسطائی مودی سن مسند اقتدار سنبھالدے ہی ایک ایجی قاتل فورس وجود وچ آنی جنہاں کو گاؤ رکشک آکھیا جلدا ہے۔ انہاں سن بھارت دے شرق و غرب وچ نہ صرف مسلماناں دا ہجومی قتل کیتا بلکہ مسلمان کڑیاں دی چادر عصمت کو بھی پامال کیتا۔ فسطائی مودی ایک باری پھر ہندوستان وچ گجرات دی تاریخ دہرا رہا ہے، جدو وہ سن 2002 وچ ہزاراں مسلماناں کو مولی گاجر نالوں کٹیا سا۔ مودی جدید دور دا ایک ہٹلر ہے۔ مودی دا ہندوتوا نظریہ نہ صرف بر صغیر بلکہ عالمی امن واسطے ایک بہت بڑا خطرہ ہے۔ NRC، CAA، لاؤ جہاد، تبدیلی مذہب، حجاب اتے پابندی بھارتی حکومت دے او غلیظ عزائم جنہاں اتے بھارتی مسلمانوں کو سخت تشویش ہے۔ تجزیہ نگاراں دا آخنا ہے کہ مستقبل قریب وچ بھارت وچ مسلم کشی دا بڑا سانحہ برپا ہونا والا ہے۔ اس واسطے عالمی برادری کو قبل از وقت بھارتی مسلمانوں کو بچانا واسطے عملی اقدامات چینے دی ضرورت ہے۔